بندہ جواب دیو قاری صاحب آگے نے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد العلماء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا لکھ آن بہاراں وچ گلشن تے مکھ باغ دے ول پر تاونا نہیں او لکھ آن بہاراں وچ گلشن تے مکھ باغ دے ول پر تاونا نہیں تے واج مارنی نہیں کسے ماں وانگوں تے پت کہہ کے کسے بھی گل لاونا نہیں تے جیویں لاڈ لڈائے نے ماں پیاری ایویں کسے بھی لاڈ لڈاونا نہیں او دل روندا رہندا اے تاں صاحب کہ جان والے نے مڑ کے آونا نہیں مختصر حمد و صلاۃ تو بعد آج دی عظیم و شان دعوت اہل حدیث کانفرنس جناب محترم خطیب پاکستان حضرت مولانا قاری عبدالرحمن شہبری حافظہ اللہ تعالی انہوں نے انعقاد پذیر کی ہے دعا کرو اللہ تعالیٰ قاری عبدالرحمن شہبری صاحب نو صحت والی زندگی عطا فرمائے اور انہوں دے والد محترم مناظر اسلام حافظ محمد عبداللہ صاحب شہبری انہوں دا لگایا ہوا بوٹا اللہ قیامت دیاں دیواراں تک تابندہ شداب رکھے اور ادیاں کرنا اللہ دنیا دے کونے کونے تک پہنچا دے میں وقت ضائع نہیں کرنا چاہتا مینوں جو حکم ہویا ہے میں اس مضمون تے رہ کے چند ایک باتاں تساں کرنا چاہاں گا کہ میں والدین دے بارے کچھ بیان کراں میرے بھائیو جس گھر وچ ماں نہیں ہوندی اس ویڑے وچ چھاں نہیں ہوندی پتر بھاویں جان بھی منگے پر ماں کولوں نہ نہیں ہوندی اور جب تک ماں ہاں نہ کرے بولو رب والوں بھی ہاں نہیں ہوندی میرے تواڈے ملک پاکستان دے اندر 80% ایسے گھرانے موجود نے جتھے والدین نو گالاں سیدھیاں دتیاں جاندیاں نے ماں باپ دی گستاخی کیتی جاندی ہے یاد رکھو میرے جوانوں میرے محترم بھائیو جڑا ماں دا گستاخ ہے نا جڑا باپ دا گستاخ ہے وہ پڑھدا پڑھدا اتلی سطح تے بھی پہنچ جائے او دے پڑھن دا انہوں فائدہ نہیں ہوئے گا جب تک وہ ماں باپ دا تابعدار نہیں ہو جائے گا دعا کرو اللہ ماپیاں دی خدمت کرن دی توفیق عطا فرمائے اچھی آمین کہہ دیو اور میری دعا ہے میں چند ہی منٹاں دے اندر جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی بھی توفیق عطا فرمائے میرے ارتسان دے پیر و مرشد جناب محمد میرے سونے و نبی پاک دا نام آیا ہے
ذرا پیار نال محبت نال درود اچھی پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر تے نازل خون والا اللہ دا قرآن کی بیان کردہ ہے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا لوگو اللہ نے فیصلہ کر دیتا ہے اس زمین دے اتے عبادت کیتی جائے گی تے اللہ عرشاں والے دی کیتی جائے گی اور سونیا رکوع کیتا جائے گا تے اللہ عرشاں والے نو کیتا جائے گا سجدہ کیتا جائے گا تے اللہ نو کیتا جائے گا بابے دیاں گٹیاں تے نہیں کیتا جائے گا بلکہ اللہ نو کیتا جائے گا اور لوگوں پیر دیاں گوٹیاں تے سجدہ نہیں کیتا جائے گا اللہ ذوالجلال نو سجدہ کیتا جائے گا عبادت رب دی کیتی جائے گی او میرے سونےوں ناٹا شہپورا شہر اللہ جاندہ ہے اللہ دے فضل و کرم نال اللہ نے مسلک کے اہل حدیث نو ایک شرف عطا کیتا ہے کوئی اہل حدیث نہ بابے دے گٹیاں میں چکدا نظر آئے گا نہ جناب کسے پیر دے گٹیاں میں چکدا نظر آئے گا اوے تینوں قبراں دی عبادت مبارک سانو رب کائنات دی عبادت مبارک او میں تے سارے پورے پنجاب اندر جتھے جتھے مینوں رب لے کے جا رہا ہے میں اللہ دی توحید دا ترانہ پڑھ دیتا ہے تے تسی پیار نال پڑھو گے تے میں تانوں سنا دواں گا اج میں اپنے شہر دے اندر اپنے استاد محترم قاری عبدالحفیظ صاحب شیخوپوری اور اپنے شیخ حضرت قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی انشاءاللہ اور قاری عبدالرحمان شیخوپوری صاحب دی موجودگی دے اندر سٹیج تو جملہ آ رہا ہے مرکزی جمعیت اہل حدیث دے سٹیج تو جملہ آ رہا ہے اہل حدیث سٹوڈنٹ فیڈریشن دے سٹیج تو جملہ آ رہا ہے اہل حدیث یوتھ فور پاکستان جناب محترم فیصل افضل شیخ صاحب دے ایک سپاہی دی زبان وچوں جملہ آ رہا ہے ہمارا داتا خدا اور کیا چاہیے نعرہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا اور شیخوپوریو جاگ دے ہو نا پھر پیار نال میرے نال پڑھو سمیع اللہ ساجد نال سارے اچھی تک پیچھوں تک سارے بولو ہمارا داتا خدا اور کیا چاہیے اللہ کرے جڑا میرے نال پڑھے اللہ انہوں حرمین شریف مکہ مدینہ وقا دوے پھر پڑھو نا حالے تے ابتدا خندی پئیے ہمارا داتا خدا اور کیا چاہیے اچھا جڑا نہ پڑھے ہو 10 جائز دی سے ماڑا موبائل بند ہو جائے اے نہیں بند ہوندہ اے انشاءاللہ رہے گا ہمارا داتا خدا اتھے تے لوگ کنجران دے مجرے پڑھ لگیا نہیں شرمان دے ڈوما دے ڈرامے گھان لگیا نہیں شرمان دے اسی رب دی توحید دا ترانہ پڑھ لگیا کیوں شرمائیے ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے کون رہنما جناب محمد صلی اللہ علیہ وسلم جن کے کہنے سے بے بخیشت کھولے میں نو کراچی تو فون آ رہے سن میں 10 دن دے دورے تے جا رہے ہیں کہندے نے مولوی جی اللہ دی توحید دا جملہ ضرور پڑھنا ہے وہ کراچی تو فون آئے تے تھاڑے شہر دے اپنے نہیں پہ بول دے سارے پڑھو نا میرے نال اچھی میں تہاڈی جان نہیں چھڈنی جنی دیر تسی پڑھنا نہیں رہنما مصطفیٰ اور کیا چاہیے اور جن کے کہنے سے
سے جن کے کہنے سے باب بہشت کھلے ہم کو ان کے سوا اور کیا چاہیے. اور گل مکدی مکائیے شروع بھی ہو رہی ہے تے ختم بھی ہو رہی ہے. ایک واری درود اتی پڑھو جناب محمد. فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانہ. تے دوسرا فیصلہ کیتا ہے اپنے بڑھے ماں باپ نال احسان کرنا ہے. او میرے سونیا آ سارے میرے بزرگ آ کے بیٹھے نے. میں پوچھنا چاہنا وا میں پوچھنا جوانا تینوں اپنی موئی ماں کدی یاد آئے کہ نہیں آئی. میں پوچھنا میرے بزرگوں آ میرے بڑھڑے بڑھڑے بابے سونیاں سونیاں داڑیاں والے بیٹھے نے. میں انہاں نوں پوچھنا چاہنا میں کہنا بابا جی تانوں اپنا مویا باپ کدی یاد آیا ہے کہ نہیں آیا. تانوں کدی اپنی موئی ماں یاد آئی ہے کہ نہیں آئی. حضرات اگو جواب آئے گا مولانا کسو جی گل کیتی ہے کیڑا بندہ ہے جنہوں اپنا مویا باپ یاد نہ آئے. موئیاں محبت باپ دیاں محبتاں یاد نہ آن. اللہ جاندہ ہے میرے تیرے ملک پاکستان دے اندر ایسے ایسے جوان بھی موجود نے جڑے سدھیاں ماواں نوں گالاں کڈدے نے. ماں باپ نوں سدھیاں گالاں تے ماواں بھیناں دیاں کڈ رہا ہے. او میرے سونے محبوبہ دنیا اندر اعلان کر دے میں تیرا رب بولدا پیا. فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. او میرے سونیو پھر میں کیوں نہ کہاں اے جڑا ماں باپ نو گالا دیندا ہے اندے تک میری مثال دا پیغام ہے. ایک آوارہ کتا انہوں پہلے دن مل جائے تے دودھ پلا, دوسرے دن پھر دودھ پلا, تیسرے دن پھر دودھ پلا. اوے میرے سونیا چوتھے دن آ جاتے پھر دودھ پلا, پانچویں دن پھر دودھ پلا. آوارہ کتے نو 5 دن دودھ پلایا ہے. اور لوگو جس آوارہ کتے نو انہیں 5 دن دودھ پلایا ہے اور 6ویں دن تیرے قدمہ در آ جائے گا, تیرا عدب کرن لگ جائے گا. اوے ظالمہ اور جس آوارہ کتے نو تو 5 دن دودھ پلایا ہے اور تیرا قدم عدب کرن لگ گیا ہے. اور جس ماں نے تینو 2 سال دودھ پلایا انہیں کتی کر کے بلانا ہے, انہوں گالاں کڈ کے بلانا ہے. تیری زبان نو فالج کیوں نہیں پہ جاندا جدوں ماں نو کتی کر کے بلانا ہے. ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں. او لوکو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں. میرے پیغمبر دی پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ. آؤ میں گل اینڈ دی کراں, گل مکا دئیے. دعا کرو اللہ ساڈیاں ماواں بہناں نوں ماں فاطمہ دا کردار اپنان دی توفیق عطا فرمائے. ایتھے ساڈیاں ماواں بھیناں ریساں کردیاں نے تے ڈرامے تے جناب آن والیاں اداکاراں تے کنجریاں دیاں. میریاں ماواں بہناں تک بھی پیغام ہے دعوت علی حدیث دے کہ ماں بہن پردہ کر دی پھب دیئے. بولو ماں بہن پردہ کر دی تے جڑا جوانے ہو دیاں اکھاں در حیا ہوئے تے پھب دے. میرے پیغمبر دی پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ, میرے پیغمبر دی بیٹی دا رخصتی کرن دا موقع آیا. میرے پیغمبر نے پیغام بھیجیا میری بیٹی فاطمہ نو تیار کیتا جائے. ادھر سیدہ فاطمہ نو ماں ام سلمہ تے باقی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہما تیار پہ کر دیاں نے. میرے سونیو جنہ دیاں ماں دنیا تے نہ ہوون اللہ جاندہ شادی دا موقع ہوندا ہے جو نہ دیاں اکھیاں وچوں سوانجو آ جاندے نے. عید دا موقع ہوندا ہے تے موئے باپ ماں والے یتیم رون لگ پیندے نے. میرے پیغمبر دی بیٹی فاطمہ او لوکو انہاں تیاری دے لمحات دے اندر ماں ام سلمہ دی زبان چو گل نکلی ہے. فاطمہ جو تو پیاری تے
کنی لگدی پئی ہے فاطمہ دی تیری شادی دا منظر کنا پیارا جی ہے فاطمہ ہے ام سلمہ میں بھی تیری ماں لگنیاں ہے تے عائشہ صدیقہ بھی تیری ماں لگ دیئے ہے تے جناب دوسریاں ازواج مطہرات ساریاں تیریاں ماں لگ دیاں نے لیکن کاش فاطمہ کاش فاطمہ آج تیرے نکاح دے موقع تے تیری جمن والی ماں ختیجہ بھی زندہ ہوندی تیری ماں نو بلا کنیاں خوشیاں ہونیاں سن ہائے ماں ام سلمہ نے فاطمہ نو کتھے ماں یاد کرا دیتی ہے فاطمہ دی آنکھیاں ڈلن لگ پئیاں کائنات دے لوگو فاطمہ زارو زار رون لگ گئی ہے میرے پیغمبر نو مسجد نبی اندر پیغام پہ دیا آقا جی ذرا جلدی کر تشریف لے آؤ تہاڈی بیٹی فاطمہ رو رہی ہے میرے آقا آئے نے آ کے اپنی بیٹی فاطمہ نو سینے لایا میرے پیغمبر فرماندے نے اے میرا بیٹا فاطمہ پتہ نہیں علی دیاں غربتاں یاد آ گئیاں تے تار ہوندی پئیاں میرے پیغمبر نو دسن والے دسیا سونیا محبوبہ علی دیاں فاطمہ غربتاں یاد کر کے نہیں رو رہی فاطمہ تے اپنی موئی ماں ختیجہ نو یاد کر کے روندی پئی ہے انہاں نو پوچھ کے دیکھو جنہ دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں او میرے سونیا ماں نو پتہ لگے اج میرا بیٹا جمعرات دا دن ہے مدرسوں چھٹی آ رہی ہے اج میرا حافظ پتر آندا پیا ہے نہیں یقین آندا میرے محترم قاری عبدالرحمان شغفری صاحب انہاں دے والدین دنیا تو چلے گئے نے میں پوچھنا چاہنا ایسا جوانا تے ایسے بزرگانوں جنہ دے والدین دنیا تو چلے گئے نے اور لوگوں اس جگہ تے پتر روندا نہیں تھکدا جتھے ماں پیار کر دی ہے جتھے باپ پیار کردا ہے ماں نو پتہ لگنا جی میرا بیٹا جمعرات دا دن تے چھٹی آ رہی ہے میرا حافظ پتر آ رہا ہے میرا قرآن دا قاری پتر آ رہا ہے میرا قرآن حفظ کرنے والا پتر آ رہا ہے ماں نے سوچنا میرے پتر نو کیڑا کھانا پسند ہے مختلف قسم دے کھانے تے ڈشاں ماں تیار کر دیے اور لوگوں پتر گھر دے اندر آیا ہے تے ماں چوکے سینے نال لا لیندی ہے ماں پیار کر دی نہیں تھک دی اے بزرگے دا بڑھا بابا گھر دے اندر جاندا ہے کدی گھر دے باہر جاندا ہے پوچھدے نے بابا تینوں کی بن گیا ہے کہندا تانوں پتہ نہیں میرا بیٹا آ رہا ہے او لوگوں بیٹا آیا ہے تے ماپیاں نے چک کے سینے نہ لا لیا ہے اج حاضری انج دی ہو گئی ہے اج 10 سالاں بعد پتر سبزیاں چوں آیا ہے پتر گھر دے اندر آیا ہے ماں گھر اندر موجود کوئی نہیں باپ گھر اندر موجود کوئی نہیں اور لوگوں پتر سیدھا ماں دی قبر تے چلا گیا ہے جا کے کہندا نیما اٹھ کے ویکھتے صحیح اج تیری قبر تے کون آیا ہے نیما تو تے میرے تو بغیر رہ ہی نہیں سی سکدی اج ویکھتے صحیح تیری قبر تے کون آیا ہے اکھاں روندیاں رہ جاندیاں نے پر ماواں کدوں آندیاں نے باپ کدوں آندے نے ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں او لوگوں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ماں ایک ایسی ہے ماں ایک ایسی ہے عظیم خستی او لگے ماں بج اپنی بیگانی بستی شیخ پریو فقیر دا پیغام سنو تے گل ختم کر دے گے جے تو چاہویں او جگیردارا جے تو چاہویں تے اپنیاں دولتاں دے ذریعے بڑیاں بڑیاں جناب بلڈنگاں خرید سکنا ہے بڑے بڑے محلات خرید سکنا ہے جے کوئی میری گل دا غصہ نہ کرے تے میں بھی کہاں گا جے کوئی چاہے تے میں اپنیاں دولتاں دے ذریعے اپنی پسند دی بیوی بھی خرید سکتا ہے لیکن جاؤ جاؤ شہپورے دے بازار دے اندر کسے محلے دے اندر آپ
اپنے لکھ تلی تے رکھ کے چلے جاؤ، اپنے کروڑ تلی تے رکھ کے چلے جاؤ، اپنیاں ارباں دیاں دتھیاں رکھ کے چلے جاؤ، او لوگ کو جتھے پیسے دے کے موئے ماپیاں دا پیار لب جائے ماں جتھو دعا کرو اللہ ماپیاں جنہ دے زندہ نے اللہ زندگی جو برکت فرمایا، آمین کہہ دیو۔ اللہ جنہ دے فوت ہو گئے اللہ انہ دے درجے بلند فرمائے، لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں، اور لوگ کو ماں دے پیار دے یا کسے دا پیار نہیں۔ قال اللہ تعالی، میرے محترم بھائیو موضوع تے چلے تے اگے بھی بڑیاں باتاں نے، لیکن میں اپنے علماء کرام دی موجودگی دے اندر صرف ایتھے اتفاق کرانگا۔ سونیو زندگی دا کی بتائے کیڑے موڑ تے مک جاوے تے مینو تینو قبر اندر جانا پہ جائے، اگر نہیں یقین ہوندہ جاؤ نہ قبرستان دے اندر، کوئی 20 سالاں دا فوت ہویا پیا نظر آ جائے گا، کوئی 30 سالاں دا فوت ہویا پیا نظر آ جائے گا۔ اور لوگو توانو قبرہ دے اندر حسن مٹی دے نال مٹی ہویا پیا نظر آ جائے گا، توانو قبرہ دے اندر بڑیا بڑیا سونیا سونیا چہریاں والیاں دا حسن مٹی دے نال مٹی ہویا پیا نظر آ جائے گا۔ اور لوگو جنہ دے دنیا تے توتی بول دے سن اج قبر دے نشان بھی نظر نہیں آندے۔ دعا کرو اللہ سانو موت دیویں تے خاتمہ بالایمان والی موت دیویں۔ لو جاندیاں جاندیاں فقیر دا آخری پیغام سنو تے گل ختم کریے۔ ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے، ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، اور پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے۔ میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا دنیا دی کسے کوڈ کریم اندر او حسن نہیں جڑا اللہ نے وضو دے پانی اندر حسن رکھے ہے۔ اور پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، جو پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے۔ اور جس روز تخت پہ بیٹھے گا کبریا مارے شرم کے تمہیں آئے گی حیا، اور مارے شرم کے تم سر کو جھکاؤ گے، جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے۔ میرے پیغمبر نے پوچھا ہے کہ اللہ دے نبی جی نجات کس چیز دے اندر ہے؟ فرمایا نماز وقت تے پڑھ، والدین دی تابعداری کر، اور اللہ دے رستے اندر قربانی دے، اس دے اندر نجات ہے۔ میرے سونیوں دعا کرو اللہ تعالیٰ میرے محترم بھائی جان قاری عبدالرحمن صاحب دیاں محنتاں قبول فرمائے، آمین کہہ دیو۔ اور اللہ حافظ عبداللہ شغپری صاحب یقین جانو انہاں دیاں کیسٹاں سن کے ساڑھے علماء اسی تبلیغ کے پہنچا رہے ہیں، اللہ انہاں دیاں محنتاں قبول فرمائے۔ دعوت اہل حدیث دا پیغام اللہ گھر گھر دے اندر گلی گلی دے اندر پہنچان دی توفیق عطا فرمائے۔ میری دعا ہے کہ میں فقیر بندے نے جو حصہ پایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔